یا اللہ تمہیں کو دکھا دے تم مردے کو کس طرح زندہ کرنے سے. تو اللہ تعالیٰ نے فرمایا ابراہیم کہیں تو تیرا ایمان کہیں نہیں. تو ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اے اللہ کیوں نہیں, میں تو ایمان رکھے نا, لیکن میری تمنا ہے اس منظر کو اپنے اکھی دے نال دیکھ گنا تاکہ میرے دل کو قرار آوے. تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا تو 4 پرندے کو پال, انہیں خوب کھوا پلا دے اچھی طرح سڈ, پل انہیں تو ذبح کرتے انہیں قیمہ بڑھاتے اپنے گرد و نواز چند پہاڑے تے تھوڑا تھوڑا گوشت رکھ پر انہیں پرندے کو سڈ تو وہ پرندے زندہ تھی تے دوڑ دے تیرے کو آوے. تو مردے دے زندہ تھیمان دا منظر اپنے اکھی نال دیکھ. چنانچہ حضرت ابراہیم علیہ السلام نے ایک مرغ, ایک کبوتر, ایک گج, ایک مور, انہیں 4 پرندوں کو پالے. ایک مدت تک انہیں 4 کو پرندوں کھوا پلاتے خوب مانوس کر گئے. پر انہیں 4 پرندوں کو ذبح کرتے انہوں نے سرے کو آپے کولو رکھ دے, انہیں وجود دا 4 دا قیمہ بڑھاتے تھوڑا تھوڑا گوشت ہر پہاڑ دی چوٹی تے رکھ دی. دور کے نہ اٹھی تے کھڑتے انہیں پرندے دا نہ گنتے سڈ مارا. یا ایھا الدیک او مرغ, یا ایھا الحمامہ او کبوتر, یا ایھا النسر او گچ, یا ایھا الطاؤوس او مور. آپ دی پکار آئی یکدم پہاڑے کے گوشت دا قیمہ اڈرے. ہر پرندے دا گوشت پوشت ہڈی تے الگ تھی تے 4 پرندے تیار ہو گئے. 4 پرندے بلا سرے دے دوڑتے ہوئے ابراہیم علیہ السلام دے کول آ گئے اور اپنے سرے دے نال جوڑتے دانا چگن پائے گئے, اپنی اپنی بولی بولن پائے. سبحان اللہ. اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنے اکھی دے نال مردے دے زندہ تھیمان دا منظر دیکھ گیا, ان دے دل کو اطمینان قرار مل گیا. تفسیر جمل جلد اول صفحہ 227 بیضاوی. یہ واقعہ دا ذکر خداوند کریم نے قرآن مجید سورہ بقرہ وچ ان لفظ دے نال یاد فرمایا. سبحان اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ 4 مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَى كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. جب ابراہیم نے عرض کی تھی میرا رب میں کو دکھا دے تو کیویں مردے جبے سے ہیں, تو فرمایا کیا تے کوئی شکین کوئی نہیں. عرض کی تو پروردگارا کیوں نہیں, مگر میں چاہتا میرے دل کو سکون تے قرار آونی. فرمایا چاہ تو 4 پرندے گنتے آپ نال ملا دے, بل انہیں دا ایک حصہ ہر ایک پہاڑ تے رکھ دے, بل انہیں کو سڈ تو دوڑ دے آپ دے کول چلے اوسن. یقین رکھ اللہ بڑا غالب بڑی حکمت والا ہے. درس ہدایت این واقعے تو چند مسائل تے خاص طور تے روشنی پوندی ہے. انہیں کو غور نال سوچو سمجھو تے ہدایت دا نور حاصل کرو, انہیں کو بھی روشنی دکھاؤ. 4 پرندے کو قیمہ بڑھاتے ابراہیم علیہ السلام نے پہاڑے تے رکھ دیتا. اللہ تعالیٰ حکم تے ثم ادعوہن, انہیں مردہ پرندے کو سد. چنانچہ آپ نے 4 دا نہ گھنٹے پکارے تو یہ مسئلہ ثابت ہو گئے مردے دا پکاران شرک کہیں.
کیونکہ مردہ پرندے کو اللہ تعالیٰ نے پکارن دا حکم فرمائے، ایک جلیل و قدر پیغمبر نے مردے کو پکارے تو ہرگز شرک نہیں ہو سکتا، کیونکہ خداوند کریم کہیں بھی کہیں کو شرک دا حکم دے سی، نہ کوئی نبی ہرگز کریں شرک دا کام کر سکتے۔ تو جب تک موئے ہوئے پرندے کو پکارن شرک نہیں، تو وفات پاتے ہوئے ولی ہیں دے اللہ دے ولی ہیں شہیدوں کو پکارن کیویں شرک ہو سکتے ہیں؟ جو لوگ ولی ہیں شہیدوں دے پکارن کو شرک آدن یا غوث دا نعرہ لان والے کو مشرک سڈن، انہیں کو تھوڑی دیر سر جھکا کے سوچنا چاہیے ہے تاکہ قرآنی واقعے دی روشنی وچ انہیں کو ہدایت دا نور نظر آوے اور سنت دے طریقے تے صراط مستقیم دی شاہراہ تے چل پون۔ تصوف دا ایک نقطہ بھی ہے، ابراہیم علیہ السلام نے جنہیں 4 پرندے کو ذبح کیتا انہیں وچ ہر پرندہ ایک بری خصلت مشہور ہے۔ مثلا مور کو اپنی شکل صورت دی خوبصورتی تے گھمنڈ ہوندے، مرغ وچ کثرت شہوت دی بری خصلت ہے، گیچ وچ حرص تے لالچ دی بری عادت ہے، کبوتر کو اپنی بلند پرواز دی اچھی اڑان دا نخوت تے غرور ہے۔ انہیں 4 پرندے دے ذبح کرن دے نال انہیں 4 خصلتیں کو ذبح کرن دی طرف اشارہ ہے۔ جو 4 پرندے ذبح کیتے گئے ابراہیم علیہ السلام کو مردے زندہ ہون دا منظر نظر ہے اور ان دے دل وچ نور اطمینان دی تجلی تھی ہے، جن دی بدولت ان کو نفس مطمئنہ دی دولت مل گئی ہے۔ جڑا شخص یہ چاہندے ان دا دل زندہ ہو ونجے، ان کو نفس مطمئنہ دی دولت نصیب ہو ونجے، ان کو چاہیے مرغ ذبح کرے، یعنی اپنی شہوت تے چھری پھیرے، مور ذبح کرے، اپنی شکل و صورت لباس دے گھمنڈ کو ذبح کرے، گیج کو ذبح کرے، حرص لالچ دا گلہ کٹ دے، کبوتر ذبح کرے، اپنی بلند پروازی اچھے مرتبے نے غرور نخوت تے چھری چلا دے۔ اگر کوئی انہیں 4 برے خصلتوں کو ذبح کرے سی کہ انشاءاللہ اپنے دل دے زندے ہون دا منظر اپنی اکھی نال دیکھن سی، ان کو نفس مطمئنہ دی سرفرازی دا شرف حاصل ہوئے سی۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ تو عمل دی توفیق دے۔ یا اللہ یا اللہ مختار واسطے سے دعا منگیں یا قبول